وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم
كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. لقد جاءكم رسول من انفسکم، البتہ تحقیق آئے تواڈے کول ایسا رسول تہاڈیاں جاناں وچوں، عزیزن علیہ ما عنتم، گراں گزردہ جو پہنچدہ توانوں او دیتے، حریصن علیکم، ہرس رکھ دینے تواڈے نال، بالمؤمنین رؤوف الرحیم، اور مومنہ دے نال بڑی شفقت اور محبت کرن والے نے۔ اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد درود و سلام آقائے دو جہاں پیغمبر زمان سرور کون و مکان آقائے دو جہاں اور صاحب قرآن امام الکل ختم الرسل امام الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات طیبہ طاہرہ تے ہوں۔
برادران اسلام، میں جو اس وقت قرآن پاک دی ایک آیت کریمہ تساں احباب دے سامنے با ترجمہ تلاوت کی تھی ہے۔ اللہ رب رحمان دی مقدس کتاب قرآن پاک دا 11واں سپارہ، سورت دا نام سورت توبہ، اور سورت توبہ دی آخری آیت تو پہلی آیت۔ اس گئے گزرے دور اندر تمام مذاہب وچوں جیڑا مذہب، جیڑا دین اس وقت دنیا تے زیادہ پھیل دے پیا، پھول دے پیا، جدری نشر و اشاعت سب تو زیادہ ہے وہ دین اسلام ہے۔ یورپ ممالک اندر غیر مذہب اور غیر مسلمان جڑے بھی اس دین اسلام نو گہرائی نال پڑھتے نے، ایدا مطالعہ کرتے نے، ان سمجھ کے پھر ایدے تے عمل پیرا ہو جاندے نے، ایدا اثر قبول کرتے نے۔ اسلام دی اے حقانیت ہے۔ اسلام بڑھدا ہویا مغرب ممالک اندر پھیلدا ہویا، اس قدر تیزی نال نظر آ رہا ہے تے یہود و نصارہ اور غیر مسلم ایدی رکاوٹ واسطے، ایدی روک تھام واسطے طرح طرح دے ہاتھ کنڈے استعمال کرتے ہیں۔ کدی دین اسلام نو دہشت گرد دین آندے نے، کدی نبی پاک علیہ السلام نو کہندے نے معاذ اللہ خونی پیغمبر سی، قاتل، جھگڑالو، لڑائی کرنے والا۔ کدی دین اسلام نو روکن واسطے اللہ دے رسول دے خاکے بناندے نے، کدی قرآن پاک دی توہین کردے نے، کدی اسلام تے الزام تراشیاں کردے نے کہ کسے نہ کسے ذریعے نال، کسے نہ کسے طریقے نال اسلام رک جائے، اسلام دب جائے، نیچا ہو جائے، تے ساڈے مذاہب انہاں دی سر بلندی ہو جائے، انہاں دا بول بالا ہو جائے۔ ان ساریاں دے اے ہاتھ کنڈے اور انہاں دیاں کاوشاں اور کوششاں اپنی اپنی جگہ بھرپور نے، بجا نے، لیکن میرے اللہ نے نبی پہلے بھی بہت زیادہ دنیا وچ مبعوث فرمائے نے، لیکن ان انبیاء کرام انہاں دی آمد دے بعد جس ہستی تے جس شخصیت دا میرے اللہ نے انتخاب فرمایا ہے، وہ ہستی پاک اتنی عظیم ہے کہ جدے متعلق میرے اللہ نے اپنے قرآن وچ ارشاد فرمایا ہے
اللہ فرماندے نے ہوالذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وَلَوْ كَرِهَ الْمُشْرِكُونَ۔ اللہ فرماندے نے میں او ذات ہاں جن نے اے میرے پیارے تانوں اپنا سچا رسول بنا کے مبعوث فرمایا ہے، اور فرمایا اس واسطے بھیجے ہے کہ تانوں حق تے سچا دین اسلام دے کے کلے ہے۔ فرمایا اسلام دے کے کیوں کلے ہے؟ فرمایا لیظہرہ علی الدین کلہ، کہ سارے دین ادیان باطل تے دین اسلام دا غلبہ ہوئے، اے دا چرچا ہوئے، اے دی سر بلندی ہوئے، اسلام دا سر اونچا ہوئے۔ فرمایا وَلَوْ كَرِهَ الْمُشْرِكُونَ، پاویں مشرک ناپسند سمجھن، پاویں جو مرضی ہاتھ کنڈے استعمال کرن، اے دے روک تھام واسطے جو مرضی تدبیراں بنان، اللہ فرماندے نے میں اس دین دا غلبہ کرنا ہے، انہوں سارے باطل ادیان تے میں غالب کر دینا ہے۔ اللہ ذوالجلال دی قسم ہے جڑے میرے پاک نبی نو خونی پیغمبر کہندے نے، جڑے دین اسلام نو دہشت گرد دین آخدے نے، اللہ پاک نے اپنے پاک پیغمبر نو دنیا تے امن دا پیغام دے کے بھیجے ہے تے امن دا دائی بنا کے بھیجے ہے۔ میرے پیغمبر نو اللہ نے دنیا دے اندر امن پھیلان والا بنا کے بھیجے ہے تے بد امنی نو ختم کرن والا بنا کے بھیجے آئے، کیونکہ اللہ دے قرآن دا ایک اور پیغام ہے۔ اللہ فرماندے نے ہوالذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا۔ اللہ کہندے نے سونیا اساں سارے ادیان باطلاں نو دبانا ہے تے دین اسلام دا سر اونچا کرنا ہے، انہاں دا غلبہ کرنا ہے۔ اللہ پاک نے انہاں نو اپنے فضل و رحمت دے نال ساری دنیا وچ عزت عطا کرنی ہے۔ اور دیکھنا جڑے میرے پیغمبر علیہ السلام نو خونی پیغمبر کہندے نے، اور جڑے دین اسلام نو دہشت گرد دین آخدے نے نا، ذرا جائزہ لے آجے کہ میرے پیغمبر نے اپنی زندگی دے اندر 7 غزوات لڑے نے، 7 غزوے میرے پیغمبر دی زندگی دے 7 غزوات نے، تے جنہ دے اندر 7 غزویاں دے اندر 286 کافر جہنم رسید ہوئے نے، 286 کافر جہنم وچ گئے نے، یعنی انہاں 7 غزویاں دے اندر۔ اور سب تو زیادہ جیڑا وڈا غزوہ اللہ دے پاک نبی نے غزوہ خیبر دے نام تے لڑے ہے، تے اے دے وچ جیڑے یہودی قتل ہوئے نے صرف 93، 90 تے 3 93۔ پہلے 7 غزوات اندر 286 تے غزوہ خیبر دے اندر 93 جڑے نے اے یہودی قتل ہوئے نے۔ میرے پاک نبی علیہ السلام دے سارے غزوات جنگاں دی تعداد میرے پیغمبر دے غزوات دی تعداد 82 ہے، 82 جنگاں تے غزوات اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے لڑیاں نے، تے انہاں ساری یعنی 23 سالہ زندگی دے اندر 7 غزوات میرے پیغمبر علیہ السلام نے لڑے نے، اور 86 جنگاں 82 جنگاں لڑیاں نے۔ ان ساریاں جنگاں دے اندر جیڑا غیر مسلمانہ دا نقصان ہویا ہے او پتہ کنے 847 وڈے چھوٹے مسلم جڑے غیر مسلم نے نا
947 बंदे इन्हां जंगां दे अंदर नुकसान होया है। हुण वेखिया दे तारीफ पढ़ के वेख लो, मेरे पाक पैगंबर अलैहिस्सलातो वस्सलाम, मेरे आका खूनी पैगंबर ने या कुफार दी तरफों बदअमनी है। ये जरा गौर करिया दे देखिया जे तेरी पहली अजीम जंग हुई है 1957 दे अंदर। अल्लाह वाले जरा गौर फरमाया जे पहली जंगे अजीम दे अंदर जेड़ा नुकसान होया इंसानी हलाकतां होईयां ने। 5 करोड़ बंदा जेड़ा उन्हां दी हलाकत होई है पहली अजीम जंग दे अंदर जेड़ी कुफार दी तरफों होई है। जिन्ना इन्ना नुकसान कीता ते मेरे पैगंबर दी जिंदगी दे सारे गज़वात वे 847 बंदे सिर्फ जन्म रसीद होए ने काफरां दे। ते इधर 5 करोड़ बंदा पहली जंगे अजीम अंदर ते दूजे जंग दे अंदर अल्लाह वाले जरा गौर फरमाया जे तकरीबन 5 करोड़ बंदा जेड़ा मुसलमाना दा भी ते गैर मुसलमाना दा जेड़ा जहां जेड़े जनाब के सारे दे सारे हलाक होए ने। अल्लाह वाले गौर फरमाना मेरे पाक नबी दियां सारी जिंदगी दियां लड़ाइयां ते गज़वे एक पासे ते काफरां दी जिंदगी दा पहला एक गज़वा एक पासे। इधर 847 ते उधर 5 करोड़ बंदा ते दहशतगर्द फिर भी दीने इस्लाम है। जरा गौर फरमाया जे तवज्जो करया जे फिर जनाब 1857 दे अंदर आज़ादी दे नां ते अंग्रेज़ां ने 27,000 मुसलमानां नूं सूलियां ते लटकाया। 27,000 मुसलमान मर्द औरतां जिन्हां दियां इज्जतां नूं बेआबरू किया गया है। फिर 1992 दे अंदर तकरीबन 6 माह दे अंदर बोस्निया दे अंदर कम अज कम 2.5 करोड़ बंदा जेड़ा कतल किया गया है। अल्लाह वाले मुसलमानां नूं शहीद किया गया है। हज़ारां दी तादाद अंदर मुसलमानां नूं घरों बेघर कर दिता गया है। फिर 2000 मेरे भाई 17 अक्तूबर दे अंदर 17 अक्तूबर तो लैके 12 नवंबर तक तकरीबन 35 दिनों के अंदर अमरीका ने अफगानिस्तान के अंदर इस कदर कत्लो गारत की है कि 90,000 बंदियां नूं शहीद किया गया। ते आंदे ने इस्लाम जेड़ा ये दहशतगर्द दीन है। हालां वेखो दहशतगर्द दीन केड़ा है, दहशतगर्द कौन है? जेड़ा काफर है। एक जंग अंदर 5 करोड़ बंदा 90,000 बंदा 11,000 बंदा एक जंग दे अंदर इन्हां ने मुसलमाना दा नुकसान किया है। अल्लाह वालिया मैं दसना ये चाहना इस्लाम दहशतगर्द नहीं, दहशतगर्द यहूदों ने सारा ते बदमाश ने। दहशतगर्द इस्लाम नहीं, इस्लाम ते ऐसा मजहब है। अल्लाह जुल जलाल वाली कराम ने एदे मुतल्लक इरशाद फरमाया है कि मेरे नबी जेड़ा दीन लैके आए ने ये कितना के कमाल दीन है। अल्लाह फरमांदे ने या अय्युहल्लज़ीना आमनु दुखुलू फिस्सिल्मि काफ़ा वला तत्तबिउ खुतुवाति शैतान इन्नहु लकुम अदुव्वुम मुबीन। अल्लाह फरमाते ने ए इस ईमान का दावा करने वाले हो इस्लाम विच पूरे पूरे दाखिल हो जाओ। शैतान दे कदमां दी पैरवाई ना करो, शैतान तो आडा खुला दुश्मन है। अल्लाह कुरान दी इस ऐत दे अंदर भी मुसलमानां नूं अमन ते सलामती दा पैगाम ते दर्श दे रहे ने कि इस्लाम अमन वाले मजहब आ जाओ, सलामती वाले मजहब आ जाओ, बद अमनियां तो बच जाओ ते एदे तो निकल जाओ। कुरान पाक दी एक और आयत अल्लाह फरमाते ने उदू इला सबील रब्बिका बिल हिकमत वल मौइज़तिल हसनत वजादिलहुम बिल्लती है या आज़ल इन्ना
रब्बका हुवा आलम बिमन अज़ल्ला अन सबीलिही व हुवा आलम बिल मुहतदीन। तर्जमा सुनिया जे, अल्लाह फरमाते ने उदू इला सबील रब्बिका, ऐ मेरे प्यारे पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, सोनिया अल्लाह दे दारा वल तुसां बुलाना है, अल्लाह वल तुसां बुलाना है, दीने इस्लाम वल तुसां बुलाना है। ते ए मेरे प्यारे हिकमत नाल ते दनाई नाल अच्छे अंदाज नाल तुसां बुलाना है। ते जदों भी दीन दे मुआमले अंदर इन्हां नाल तुसां कोई बहस ते गल करनी है, वजादिलहुम बिल्लती है या आसन, अच्छे तरीके नाल इन्हां नूं दीन वाले आना है। इन्ना रब्बका हुवा आलम बिमन ज़ल्ला अन सबीलिही, तेरा रब ज़्यादा जानदा है कि दीन इस्लाम तो भटकिया केड़ा है, ते वहुवा आलम बिल मुहतदीन, तेरा अल्लाह बेहतर जानदा है हदायत दे काबल केड़ा है। पता है लगदा है मुसलमानां नूं हिकमत दनाई ते अच्छे सलूक नाल दीन दी दावत देन दा हुक्म दिता गया है। अल्लाह पाक ने जंग करन तो, लड़ाइयां करन तो, फसाद करन तो इस्लाम नूं ते मुसलमानां नूं ते प्यारे नबी नूं मना कीता है। हत्तुल मकान इन्हां नूं हिकमत दनाई कोलों कम लैन दा आर्डर दिता है। कुरान पाक दी तीजी ऐत ते गौर करिया जे, अल्लाह फरमांदे ने वला तसुब्बुल्लज़ीना यदऊन मिन दुनिल्लाहि फयसुब्बुल्लाह अदवन बिगैरि इल्मिन कज़ालिका ज़य्यना लिकुल्लि उम्मतिन अमलहुम सुम्मा इला रब्बिहिम मरजिउहुम फयुनब्बिउहुम बिमा कानू यामलून। दीने इस्लाम एडा प्यारा, एडा अमन वाला, एडा खैर खाई वाला मजहब है कि अल्लाह ने इस मजहब विच एडी सलामती रखी है। अल्लाह जुल जलाल अपने पाक नबी नू कह रहे वाला तसुब्बुल्लज़ीना यदऊन मिन दुनिल्लाह। अल्लाह प्यारे नबी नू कह रहे ने, ऐ मेरे प्यारे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, हालां मेरे नबी जितना ना कोई शरीफ है, ना कोई नेक है, ना कोई इज्जत वाला है, ना कोई शान वाला है, सारी जिंदगी मेरे पाक नबी ने जबान तो गाल नहीं कढ़ी। सारी जिंदगी अल्लाह दे रसूल कोलों कोई साबित नहीं कर सकता कि हजूर ने किसी नू गाल कढ़ी होवे। हत्ता के मेरे आका फरमाते ने ला तसुब्बु शैतान, आका फरमाते ने मेरे मनन वाले हो तुसां शैतान नू भी गाल नहीं कढ़नी। ते मेरे नबी उस मजहब इस्लाम दे बानी ने ते अल्लाह दे रसूल अलैहि सलाम नू अल्लाह कह रहे ने वला तसुब्बुल्लज़ीना यदऊना मिन दुनिल्लाह। ए मेरे प्यारिया, इन्हां मक्के वालियां दे लात उज़्ज़ा ते झूठियां रब्बां नू गाल ना कढ़िया जे, इन्हां गाल ना कढ़िया जे। ए कुरान जे रब दा वला तसुब्बुल्लज़ीना यदऊना मिन दुनिल्लाह। हालां मेरे नबी ते पहले ही गाल नहीं सन कढ़दे, पर अल्लाह एहतियातन अपने नबी नू फिर भी पाबंद कर रहे ने कि मते गुस्से विच आके किते परेशान हो के इन्हां दे रब्बां नू झूठियां समझ के किते कोई गाल काढ़ी ना देण। अल्लाह एहतियातन पे डकदे ने वला तसुब्बुल्लज़ीना
यदऊन मिन दूनिल्लाह। सोनिया इन्हां दे झूठे रब्बां नूं गाल ना कढ़िया जे। अल्लाह फिर की होएगा? अल्लाह फरमांदे ने फायसुब्बुल्लाह अदवम बेगैर इल्मिन। सोनिया ये जिद विच आके तेरे सच्चे रब नूं गाल कढ़न लग पैणगे। सियाणे आंदे ने ना किसी दे झूठे नूं झूठा ना आखो, किते तुहाडे सच्चे नूं झूठा ना कह दे। अल्लाह फरमांदे ने सोनिया इन्हां दे झूठे रब्बां नूं गाल ना कढ़िया जे। जिद विच आके किते तुहाडे सच्चे रब नूं बुरा ना कह देन, गाल ना कढ़ देन। फरमाया ये क्यों कढ़णगे? अल्लाह फरमांदे ने फरमाया फायसुब्बुल्लाह अदवम बेगैर इल्मिन। क्योंकि तेनू ते पता है ये झूठे ने, पर इन्हां नूं नहीं पता कि वो सच्चा है। मते इन्हां दी जिद विच आके अपने सच्चे रब दा इनकार ना कर लैण। इन्ना बंदे नाल अल्लाह प्यार कर दे जे, अल्लाह काफरां नाल इन्ना प्यार कर दे जे कि मेरे बंदे हदायत तो दूर ना चले जान। अल्लाह फरमांदे ने फरमाया कज़ालिका ज़ुय्यना लिकुल्लि उम्मतिन। क्योंकि जेड़ा शैतान है ना हर बंदे दे बुरे अमलां नूं सोहना करके विखांदा है कि तू चंगा करन दे। फरमाया बुरे अमाल नूं सामना सोहना करके पेश करदा है। ओए अल्लाह वालिया जेड़ा मजहब जेड़ा दीन शैतान नूं गाल कढ़न तो मना करे वो काफर नाल जुल्म कर सकदा है? वो दहशतगर्द हो सकता है? उहदे विच कोई ऐसा इशू हो सकता है कि जिहदे नाल अल्लाह इंसानां दा नुकसान करना चाहन? अल्लाह वालिया जेड़ा मजहब बुत्तां नूं गालां देन तो डके वो दहशतगर्द हुंदा है? ना ना, अल्लाह जुल जलाल दी कसम है, कुरान पाक दा चौथा मुकाम अल्लाह फरमांदे ने या अय्युहल्लज़ीना आमनू कुनू कव्वामूना लिल्लाहि शुहदा बिल किस्त वला यजरिमन्नकुम शनआन कौमिन अल्लाह तादिलू एदिलू हुवा अक़रबु लित्तक़वा वत्तक़ुल्लाह इन्नल्लाह खबीरुम बिमा तामलून। अल्लाह जुल जलाल फरमांदे ने ए ईमान वालियो अल्लाह वाते इंसाफ करन ते तुल जाओ, कैम हो जाओ। फरमाया गवाही दियो ते सच्ची दिया करो। फरमाया किसी दुश्मन दी दुश्मनी विच आके डंडी ना मारिया जे। फरमाया तुहाडी जाती दुश्मनी है, तुहाडे कोल फैसला आ गया है ते तुसी ये नहीं वेखना इधर सज्जन है इधर दुश्मन है। तुसां वेखना हक किधर है बातल किधर है, इंसाफ केड़ा है। तुसां अपना नहीं वेखना, बेगाना नहीं वेखना, खून नहीं वेखना, तुसां अल्लाह दा कानून वेखना है। ते अल्लाह फरमांदे ने किते शैतान आके लग के फरमाया अदलो इंसाफ तो हट के ते जन्नम दी राह ते चलना पिया सही रहा जे। जेड़ा मजहब सानू अल्लाह दी कसम रहनुमाई इंज दी दवे कि तुसी दुश्मन नाल भी सलूक चंगा करना है, ईमान नाल दसो दहशतगर्द हो सकता है? ऐसा मजहब ते अमन पसंद हो सकता है, दहशतगर्द नहीं हो सकता। 20 मिसालां अल्लाह दे कुरान विच मौजूद ने जिथे अदलो इंसाफ दी गल आई है। पता जे मेरे पैगंबर अलैहिस्सलाम कोल यहूदी भी आया है ते मुसलमान भी आया है ते मुसलमान ते यहूदी दोवें अपनी गल सुनांदे ने। ते जेड़ा मुसलमान है ना आखन लगा जी मैं सच्चा, ते जेड़ा यहूदी है सुनदा रहा। जदों सुन सुन के गल मुसलमान दी पूरी हो गई ते मेरे पाक नबी अलैहिस्सलातु वस्सलाम नूं कहंदा सुनिया इहदे दलाल भी तुसां सुन लैने मेरे भी सुन लैने ते फैसला करो। आमीना दे लाल फरमांदे ने मुसलमाना तू झूठा है, यहूदिया तू सच्चा है। ए इस्लाम मजहब दहशतगर्द नहीं अमन दा दाई है। मेरे पैगंबर अलैहिस्सलाम ने
ये नहीं वेखिया इधर मेरा कलमा पढ़ने वाला है, इधर मेरा अपना है, इधर मेरा बेगाना है। अल्लाह दे रसूल ने दलाइल सुने ने, गल सुनी है। जेड़े हकायक ने वो यहूदी दे हक विच ने, ते मेरे पाक नबी ने फैसला किदे हक विच दिता है? यहूदी दे हक विच, गैर मुस्लिम दे हक। यहूदो निसारा साडे मजहब दा मुतालिया करके वेखो, इतना प्यारा, इतना न्यारा ते इतना इंसाफ ते मबनी मजहब कायनात में तुहानू नजर कोई नहीं आएगा। मेरे पैगंबर अलैहिस्सलाम ने फैसला किया है यहूदी दे हक विच, ते फिर की होया? एक होर फैसला आया ते मेरे पाक नबी ये भी यहूदियों का ही है। ते अल्लाह दे रसूल कोल यहूदी आए ने, आके आंदे ने अल्लाह रसूल तुसी अल्लाह दे रसूल हो, ते तुहाडे यार अबू बकर ने, आखो रजी अल्लाह ताला अन्हो, साडे मदरसे विच आके, साडी इबादत गाह विच आके साडे आलम दे मुँह ते थप्पड़ मारिया है, साड़ी धोइन कीती है, साडे आलम ने कुछ भी नहीं आखिया। ते ए मेरे प्यारिया साडा फैसला करो। आका ने अबू बकर नूं बुलाया है, ते मेरे पाक नबी फरमांदे ने अबू बकर ए यहूदी की आंदे ने, सोहणिया सुन लो इन्हां दियां गल्लां सुनिया। ते मेरे प्यारे अबू बकर रजी अल्लाह ताला आका फरमांदे ने अबू बकर तू भी कोई गल कर लिया, कोई गवाह पेश कर। ते हज़रत अबू बकर कहंदे ने सोने झूठ बोलते ने, पर मेरा गवाह अल्लाह के इलावा कोई भी नहीं, उत्थे सारे यहूदी सन, मैं कल्ला ही सा। ते मेरे पाक नबी ने गल्लां सुन के बज़ाहिर जो दलाइल सुने, फैसला की कीता? मेरे पाक नबी अलैहिस्सलाम ने फरमाया अबू बकर या इन्हां कोलों थप्पड़ खान लई तैयार हो जा, ते या फिर इंज कर लै इन्हां कोलों माफ़ी मंग लै। मेरे पाक नबी ने फैसला यहूदी दे हक में किया है। हालां इधर अबू बकर सिद्दीक ने, जिन्हां ने अपनी बेटी मेरे नबी नूं दिती है, अपना माल मेरे नबी तो कुर्बान किया है, पर मेरा मजहब इंज दा दीन इस्लाम में डंडी मारन दा हुक्म नहीं देंदा, इंसाफ दा अदल दा पैगाम देंदा है। ते मेरे नबी ने अदल इंसाफ करके दिखा दिता है। अल्लाह दे रसूल ने फरमाया अबू बकर इंसाफ दा तकाजा है वे, या माफ़ी मंग लै ते या गवाह लै आ, ते या फिर इन्हां कोलों थप्पड़ खान लई तैयार हो जा। वो अलग गल है कि आसमान तो मेरे रब ने अबू बकर दी शान में कुरान नाजिल कर दिता है, पर दीन इस्लाम मजहब अंदर देहाती नहीं। मेरा मजहब दहशत गर्द मजहब नहीं, बल्कि अमन दा दाई है, अमन दा पैगाम देने वाला है। अल्लाह वाले आ गौर फरमाना, अल्लाह दा कुरान की आंदा है। अल्लाह जुल जलाल फरमांदे ने फमन अफा व असलाह फ अजरुहु अल्लाह, जेड़ा बंदा माफ करेगा ते सुलह पसंद है, अल्लाह क़यामत दे दिन अपनी रहमत नाल ओनू आप अजर अता करनगे, अपनी रहमत नाल आप अजर देणगे। अल्लाह वाले आ मैं तेरे सामने कुरान दियां 6 आयतां तिलावत कीतियां ने। इन्हां आयतां दे अंदर अल्लाह पाक ने सारियां आयतां अंदर अमन दा पैगाम दिता है, सुलह दा पैगाम दिता है। मेरे पाक नबी अलैहिस्सलाम नूं झगड़े तो बचन दा पैगाम दिता है। और जिन्नियां इस्लामी जंगां ते गज़वात होए ने ना, एक गज़वा ते जंग मेरे नबी ने खास ते खुशी नाल नहीं लड़ी, बल्कि गल पईयां सारियां लड़ियां ने। अल्लाह वाले रब दा कुरान है। अल्लाह जुल जलाल फरमांदे ने, फरमाया सोनिया जेड़ा मजहब असां तेनू दिता है एडा हसास मजहब है, कुरान पाक सुन लिया जे। अल्लाह फरमांदे ने मन कतल नफ्सन बेगैर नफ्सिन औ फसादिन फिल अर्ज़े फाका अन्नमा कतल अन्नास जमीआ। अल्लाह फरमांदे ने जेड़ा बंदा अल्लाह दी ज़मीन ते रह के जान बुझ के किसी एक बंदे नू कतल कर दे, किन्नियां नू? उच्ची बोलो, एक बंदे नू कतल कर दे। औ फसादिन फिल अर्ज़,
रब दी ज़मीन दे फसाद पाण वास्ते ते अमन खराब करन वास्ते। अल्लाह आंदे ने मैनू भला वो बंदा किड्डा बुरा लगदा है। फरमाया फाका अन्नामा कातलन्नास जमीआ, इंज जिन्हें एक बंदा कतल किया है, अल्लाह फरमाते ने मेरी नज़र विच उन्हें सारी दुनिया नूं कतल कर छड़िया। जे मजहब इस्लाम दहशतगर्द होए ते अल्लाह कतल करन दा हुक्म देंदे, एक करो, दो करो, 10 करो, सारियां नूं कर दिओ। नहीं, मेरे अल्लाह कतल करन दा हुक्म नहीं देंदे, बल्कि मेरे अल्लाह इन्हां नूं फसाद तो बचन दा हुक्म देंदे ने। ते मेरे पाक नबी अलैहिस्सलातु वस्सलाम दे सामने भी कितनियां सारियां आयात आईयां ने ते किन्ने वाक़यात मेरे नबी दे सामने आए ने। हज़रत उमर तलवार कढ़ लई, सोनिया इनू कतल कर दियां। मेरे आका फरमांदे अम से का या उमर, उमर नहीं, जे कतल कीता जन्नत में चला जाएगा, जिंदा रहेगा, हो सकता है इनू इस्लाम की समझ आ जाए, जन्नत का हकदार बन जाए। यानी इस्लाम ने हर तरह नाल अमन फैलान दा आर्डर दिता है। अल्लाह वाले जरा गौर करे आजे, तवज्जो करे आजे। अगर बद अमनी का मामला हुंदा ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम जदों मक्के विच जिंदगी गुजार रहे ने, कदे मेरे नबी दे गल विच कपड़े पाए गए, कदी नमाज की हालत में गंदियां ओजरियां रखियां गईयां, कदी बैतुल्ला विच नमाज पढ़न तो डकिया गया, कदी सहाबा नूं सूलियां ते टंगिया गया, कदी कोड़े मारे गए, कदी सहाबा नूं तत्तियां रेतां ते लटाया गया, कदी तत्ते कोलियां ते घसीटिया गया। अल्लाह जुल जलाल दी कसम है, एक दिन भी मेरे पाक नबी ने सहाबा नूं ये नहीं कहा फड़ लो मर दिओ या मार छड़ो, ये नहीं आखिया। बल्कि एक वक्त इंज दा भी आया कि मेरे पैगंबर गुजरदे ने पै, हज़रत अम्मार बिन यासर नूं मार पै रही है, हज़रत सुमैया नूं 2 ऊँटां दे नाल बन्निया होया, बेटे नूं अलग जकड़िया ते मारिया जांदा पिया। ते अल्लाह दे रसूल कोलों गुजरे, मेरे पैगंबर कोलों दी लंघ पैंदे ने, ते अल्लाह दे रसूल अलैहिस्सलाम वेख के आंदे ने, इस बेरू नाले आका रोन डै ने ते नाल फरमाते ने इस बेरू या अहला यासिर इन्ना मौइदकुमुल जन्ना, ए आले यासर सबर करे आजे, ये सबर दा बदला रब ने जन्नत रखिया है, ये बदले अल्लाह तुहानू जन्नत देणगे। ये नहीं आखिया मरते जाना ही है तुसी इन्हां दे गल पै जाओ, ना ना। दीन इस्लाम ने अमन का दरस देता है, अमन का पैगाम देता है। दहशतगर्दी हमेशा यहूदो निसारा ने फैलाई है, कुफार ने ये जेड़ी दहशतगर्दी का पैगाम ते दरस देता है। अल्लाह वालिया मेरे पाक नबी अलैहिस्सलाम ने एक दिन मक्के विच रह के किसी सहाबी नूं इश्तियाल नहीं दवाया कि लड़ो, अमन का पैगाम देता है। बल्कि मेरे पैगंबर अलैहिस्सलाम फिर एक वक्त ऐसा आया, मक्के वाले मेरे आका समझते सन, ये मक्के वाले नहीं समझते, इन्हां दे दिमाग में गल नहीं आउंदी, ये जिद करते ने, ये बाप दादे दे दीन नाल प्यार करते ने। एक वक्त आएगा कि अल्लाह दा वादा सच्चा हो के रहेगा, दीन इस्लाम दा गलबा आ के रहेगा। ते जदों मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने इन्हां मक्के वालियां दे हालात वेखे ते मेरे पाक नबी ताइफ दी बस्ती वाल निकल पे। अल्लाह तुहानू ताइफ दी ज़ियारत नसीब फरमाए, उची आमीन कबूल। ताइफ मेरे आका जान डे ने, नाल मेरे पैगंबर दे गुलाम हजरत ज़ैद बिन हारिसा ने। आका तुरदे जांदे ने, पैगाम देंदे जांदे ने, मुख्तलिफ कबीलियां नू मेरे पैगंबर दीन इस्लाम दी दावत देंदे जांदे ने। ते कई बंदियां नू अल्लाह इस्लाम दी समझ दे भी छड़ी। ते नबी पाक फरमाते ने दिले ख्याल आया ताइफ दा इलाका जरखेज इलाका है, खूबसूरत इलाका है, ते हो सकता है उतों दे लोग मेरी गल समझ के ते दीन इस्लाम नू कबूल करके जन्नत दे हकदार बन जान। आका गए ते जाके पैगाम दिता, ते जेड़ा ताइफ वाले सलूक किया वो तुहाडे सामने ही है।
طائف والیاں گالیاں دیتیاں، مندہ بولیا، ماریا، پتھر برسائے، حتیٰ کہ میرے پاک نبی دے پیچھے انہوں نے بچے تے گنڈے لا دیتے تے میرے نبی دا انکار کر دیتا، مار مار کے لہو لہان کر دیتا۔ تے جے میرے نبی غصے والے ہوندے، خونی پیغمبر ہوندے، دہشت گرد ہوندے، اللہ معاف کرے، تے کی ہوندا؟ تے جدوں میرے پیغمبر علیہ السلام خون دے نال لت پت نے تے اللہ دے رسول علیہ السلام طائف وچ بیٹھے نے، بے بس نے، تے فرشتہ آیا ہے، آ کے آندا اجازت دیو انہاں نوں پہاڑاں وچ رکھ کے میں غرق کر دیاں، تباہ کر دیاں۔ ہواواں لاندا ہے جا سانوں اجازت دیو اسی انہاں نوں ہلاک کر دئیے۔ اللہ والیا پر میرے پیغمبر علیہ السلام کے کہندے نے، اللہ دے رسول فرماندے نے، بل ارجو ان یخرج اللہ تعالی من اصلابہم من یعبد اللہ وحدہ ولا یشرک بہ شیئا۔ آقا علیہ السلام کہندے نے، اللہ منو امید ہے انہاں نوں غرق نہ کریں، منو امید ہے چل اے نہیں تے انہاں دے آن والے سمجھ جان گے، اللہ انہاں نوں ہلاک نہ کریں، اللہ انہاں نوں برباد نہ کریں۔ تے آقا کہندے نے، بل ارجو اللہ منو امید ہے مار کھا کے لہو لہان ہو کے طائف والیاں کولوں ستائے ہوئے آ کے تے میرے نبی کہہ رہے ہیں، بل ارجو ان یخرج اللہ تعالی من اصلابہم۔ آقا فرماندے نے منو امید ہے اے نہیں تے اللہ انہاں دیاں نسلاں وچوں انج دے بندے پیدا کر دے گا، من یعبد اللہ وحدہ، جیڑے ایک اللہ دی عبادت کرنگے، وَلَا يُشْرِكْ بِهِ شَيْئًا، تے جیڑے اللہ نال شرک نہیں کرنگے۔ اللہ دی قسم ہے اس ویلے دیاں میرے نبی دیاں منگیاں دعاواں آج وی طائف وچ جا کے ویکھ لے، کوئی مشرک نظر آوندا؟ اوتھے اللہ دی توحید دا ہی آوازہ 5 ویلے بلند ہوندا ہے۔ پتہ اے لگدا ہے کہ میرے پیغمبر علیہ السلام امن دے دائی نے، میرے پیغمبر دہشت گرد نہیں تے خونی نہیں۔ اگر میرے پیغمبر خونی ہوندے تے جی میں فرشتے نے آگے آکھیا جی آندے یا اللہ سارے طائف والیاں نوں تباہ تے برباد کر کے رکھ دے، تے ایمانداری دی گل 1 سیکنڈ نہیں سی لگنا تے اللہ نے ہلاک کر کے رکھ دینا ہے۔ پر میرے اللہ فرماندے نے، لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ۔ اللہ کہندے نے کائنات دے لوگو جیڑا میں تانوں پیغمبر دیتا ہے بڑا ہی امن پسند ہے تے تواڈے نال بڑا ہی محبت تے پیار کرنے والا ہے، تواڈے نال شفقت رحم کرنے والا نبی ہے۔ اللہ والیا میرے پیغمبر تشریف لے آئے نے تے امن دا پیغام، جے مکے وچ نے تے پھر بھی امن والے، تے جے میرے پیغمبر مدینے وچ نے، جے آقا طائف وچ نے تے امن والے۔ ہن میرے نبی ہجرت کر کے مدینے چلے گئے نے، اللہ تانوں زیارت نصیب فرمائے، مدینے چلے گئے تے میرے پیغمبر علیہ السلام نے سب تو پہلا جڑا وعد کیتا ہے او اے ہوئیے، میرے آقا فرماندے نے، یا ایوہ الناس افشوا السلام۔ آقا فرماندے نے، اے دنیا دے لوگوں مدینے والے ہو، جدوں ایک دوجے نوں ملو تے سلام کیا کرو۔ کی کیا کرو؟ اچھی بولو، سلام، السلام علیکم، ایدہ تحفہ دیا کرو۔ تے حدیث وچ لفظ نے آقا فرماندے نے سلام کہنا کنوں میں، الرفتہ من لم یعرفتہ، جنوں جان دیو انہوں بھی تے جنوں نہیں جان دے
انہوں بھی سلام کہنا ہے۔ یعنی کس قدر مذہب دین اسلام امن دا پیغام دے رہا ہے کہ جتھے ملنا ہے اوتھے ایک دوجے نو کہنا ہے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ ایمان نہ دسیا جے یہودیاں دے مذہب وچ اسلام ہے وے؟ اچھی بولو، ہے؟ عیسائیاں دے مذہب وچ ہے، کیمونسٹاں دے مذہب وچ ہے، بدھ متاں دے مذہب وچ ہے، ہندوؤں دے مذہب وچ ہے۔ یہ صرف شرف ہے تے اسلام نو ہی ہے کہ جدوں ایک دوجے نو ملنا ہے تے بڑے پیار نال ملنا ہے، کہنا ہے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ فرمایا جدوں مسلمان نو ملے تے انہوں پیغام دے وے بھائی میرا تیرا میرے کولوں مال بھی محفوظ ہے، تیری جان بھی محفوظ ہے، تیری عزت بھی محفوظ ہے، تیرا گھر بھی محفوظ ہے۔ اے وے مذہب اسلام۔ تے میرے آقا نے فرمایا مدینے جاندیاں پہلا پیغام فرمایا سلام عام کریا کرو، وَأَطْعِمُوا الطَّعَامَ تے کھانا کھلایا کرو، ایک دوجے دی دعوت کریا کرو، وَاصِلُوا الْأَرْحَامَ تے رشتہ داریاں نو جوڑیا کرو۔ رشتہ داریاں بولو، جوڑیا کرو۔ رشتہ داریاں توڑن دا کردار ادا نہ کریا کرو، منافقت تے شیطانیاں رشتہ داریاں وچ نہ کریا کرو۔ رشتہ داریاں جوڑن دا سبب بنو، توڑن دا نہ بنو۔ بلکہ میرے آقا فرماندے نے لا يدخل الجنت قطات۔ آقا فرماندے نے جڑا رشتہ داریاں توڑ دے، محمد کریم فرماندے نے انہیں رب دی جنت وے کو نہیں جانا۔ رشتہ داری توڑن وے جڑا کوشش کردا ہے، انگل لا دیندہ ہے، شرارت کر دیندہ ہے، منافقت کردا ہے، کسی نو رشتہ دار نو کوئی گل، کسی نو کوئی گل، پھوٹ پاندہ ہے، دوری پاندہ ہے۔ آقا فرماندے نو نمازاں پڑھے، روزے رکھے، حج کرے، جو مرضی کرے، اور رب دی جنت دا حقدار بولو نہیں۔ اس واسطے دین اسلام خیر خائی تے امن دا پیغام دیندہ ہے۔ تے میرے آقا فرماندے نے فرمایا صلو باللیل والناس نیام، تے فرمایا جدوں لوگ سو جان تسی اٹھ کے تہجد پڑھیا کرو، فتدخلوا الجنت بسلام، اللہ تانوں جنت وچ سلامتی نال داخل کر دیں گے۔ تو میرے بھائیو اللہ دے رسول تے اے پیغام دیندے نے ایڈا امن والا مذہب کائنات وے کوئی نہیں۔ آئیے میں ادھی ایک مثال پیش کرنا۔ یہودی جڑے سن مدینے دے نبی پاک نو کہن لگے تیری شان بڑی ہے، تو سیانہ بڑا سمجھدار بڑا، تیرے فیصلے بڑے چنگے انصاف تے مبنی نے، تے پر سونے سانو ایک گل دا خدشہ ہے، اسی تینوں اپنا وڈا بنا تے لئیے، اسی یہودیاں تے تسی مسلمان ہو، تے اس واسطے جے ساڈے چ کوئی مسئلہ بن جائے ساڈا فیصلہ کیویں کرو گے؟ تے میرے نبی ایڈے انصاف پسند نے، آقا فرماندے نے تہاڈا فیصلہ تہاڈی کتاب دے مطابق تے ساڈا فیصلہ ساڈی کتاب دے مطابق۔ اجے اے گل ہون ڈئی ہے، ایک بندہ مسئلہ لے کے آ گیا تے میرے پاک نبی علیہ السلام نا اللہ دے رسول انج تکیہ لایا ہے تے حضور ٹیک لا کے نہ بیٹھے نہ دی گل سن رہے سن۔ ایک بندہ آیا آ کے کہنے لگا جی ساڈا ایک مسئلہ ساڈی برادری چ ایک نوجوان ہے تے اس بندے نے زنا کر لیا ہے تے او دا فیصلہ کرو کی کرو گے؟ انہاں دا کول بیٹھا سی ایک عالم۔ میرے آقا نے فرمایا ہاں بھائی تواڈے مذہب تواڈی کتاب وچ کی لکھیا ہے زانی دی سزا کی ہے؟ تے اے جڑا یہودی عالم ہے انہیں اپنی عزت بچان واسطے آندہ ساڑھے مذہب زانی دی سزا اے وے او دا منہ کالا کر کے انہوں پورے شہر دا چکر کسے جنور کھوتے دے باہ کے لواؤ تاکہ پتہ لگیا برا بندہ، بس یہ سزا ہے۔ حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ یہودیاں دے عالم سن، نویں نویں مسلمان ہوئے سن، یہ بھی کول بیٹھے سن، کہنے لگے اللہ دے رسول عالم نے جھوٹ بولیا، غلط آکھیا ہے، اس کتاب تورات وچ نہیں لکھیا۔ اللہ دے رسول علیہ السلام نے فرما لیا ہو تورات لے آؤ، اپنی کتاب لے آؤ۔ تورات کتاب آ گئی،
جیڑی گل میں دسنا چاہنا میرے پاک نبی کل تورات انج آئی ہے تے اللہ رسول نے پھڑ کے اے نہیں رکھیا اے کیڑا قرآن تھلے نہیں رکھی آپ اگے ہو گئے انج تکیہ کڈیا تے میرے آقا نے تکیہ اگے رکھے ہے رکھ کے او دے اتے کتاب رکھی ہے آقا نے اس عالم نو اگے بولا فرمایا لیا وے جتھے لکھے ہے نا اپنی کتاب کڈ کے وکھا زانی دی کی سزا ہے انہیں کتاب کڈی ورقہ پھولیا جتھے زانی دی سزا لکھی ہوتے ہاتھ رکھ لیا تے دوجیاں سترہ پڑھ کے سنائیاں تے حضرت عبداللہ بن سلام بھی چونکہ تورات انجیل دے حافظ تے عالم سن آندے نے سونے نو کو ذرا ہاتھ پراں کرے نا ہاتھ پراں کیتا فرمایا تھلے پڑھو کی لکھیا ہے اے پڑھ کے سنا تے حضرت عبداللہ بن سلام کہندے نے سونیا جیڑی زانی دی سزا اللہ نے قرآن وچ لکھی ہے اوہی تورات تے انجیل وچ لکھی ہے یعنی میرے پاک نبی اسلام دے ایسے امن والے دائی نے کہ اسلام دا مذہب اتنا امن والا ہے کہ غیر مسلم نال بھی میرے پاک نبی بد امنی نہیں پہ پھیلام دے اللہ والے ذرا غور کرے آجے توجہ فرمایا جے رحمت کائنات علیہ السلام 6 ہجری دے اندر جدو میرے پاک نبی علیہ السلام عمرے دی نظر نال اللہ دے رسول 1300-1400 صحابہ نو لے کے مدینوں نکلے مکے عمرہ کرن جانا ہے تے صلح حدیبیہ دے مقام تے مکے آلیں روک دیتا سا نہیں جان دینا اسا عمرہ کرن ہی نہیں دینا تے میرے پاک نبی دے کول کنہ لشکرے 1400 صحابہ نے کنے نے تے سارے جانا دین والے جنگجو جوان تے جدوں میرے پاک نبی نے اینا مکے والیاں دی گل سنی ہے ایمان نہ دسے آجے میرے پاک نبی نے ایک دفعہ نہیں آکھیا آؤ ہم مکے ویکھاں گے کیڑا سانو ڈک دے آج نہیں اللہ سو نے فرمایا کوئی گل نہیں روک گئے تے عامر بن سہیل آیا عربہ بن سکوی آیا آ کے میرے پاک نبی نال مذاکرات کردہ ہے حکمت عملی میرے نبی نے پہنائی ہے تے میرے پاک نبی نو آندے نے آسانی دینو مکے جان دینا آپ نے فرمایا چلو کوئی گل نہیں کی چاہندے ہو تے میرے پاک نبی علیہ السلام نو آندہ اسی تینوں مکے نہیں جان دینا ایتھوں ہی واپس چلا جا تے میرے آقا فرماندے نے تر جانے لیکن ساڑھے نال کچھ انج دا معاہدہ کر لو کہ آج تو بعد 10 سال تک ساڑھے تواڈے درمیان جنگ نہیں ہوئے گی کی نہیں ہوئے گا بولو جنگ نہیں کرانگے کیونکہ اگے مکے والے ویہ چکے سن کہ ساڑھا حشر نشر مدینے تے بدر تے احد وے کی ہویا ہے ویہ چکے سن آندھے ساڑھے نال معاہدے کرے تے میرے پاک نبی نے انہاں نال معاہدہ کر لیا ہے تے فرمایا ہاں جی لکھو معاہدہ شروع ہو گیا میرے آقا نے حضرت علی نو کیا علی لکھو حضرت علی لکھن لگ پہ فرمایا لکھ ان محمد رسول اللہ تے جڑا مکے دا آیا نا سردار کہنے لگا سی تینوں محمد رسول اللہ نہیں مان دے یہ نہیں لکھن دینا آسا لکھ محمد بن عبداللہ تے ایک پاسے میرا نام اسی جے تینوں اللہ دا رسول مان لئیے تے روڑا کھا دے اس وقت ہی تینوں اللہ رسول نہیں مان دے تے میرے پاک نبی اگر بد امنی پھیلان والے ہندے مذہب اسلام دہشت گرد ہندہ میرے آقا فرماندے علی دی تون لا دے عمر نال نے فرمایا لا دے تون دی نہیں میرے آقا فرماندے نے علی جی سونیا فرمایا ٹھیک ہے محمد رسول اللہ مٹا دے ختم کر دے ایتھے محمد بن عبداللہ لکھ دے لکھ دیتا تے حضرت علی نے کی کیا کہنے لگے میں محمد رسول اللہ لکھ تے سکنا سونیا میں کٹ نہیں جے سکدا میرے ہاتھ ٹوٹ سکدے نے کٹ نہیں سکدے سونیا میں نے جے کٹنا آقا نے اپنے ہاتھاں نال لکیر پھیری ہے پھر میرے پاک نبی نالے نام معاہدہ کیتا ہے آندے نے جڑا مسلمان مرتد فرمایا مسلمان تہاڈا مرتد ہو کے ساڈے کول آ جائے اساں تانوں نہیں جے دینا تے جڑا ساڈا مسلمان ہو کے تہاڈے کول تر گیا اساں واپس لے لینا جے میرے آقا فرماندے نے ٹھیک ہے حضرت عمر غصے وچ آ کے کہنے لگے سونیا ساریاں شرطاں انہاں دیاں منی آؤندے ہو تسی اللہ دے سچے رسول نہیں آپ فرماندے نے میں اللہ دا سچا رسول ہاں قرآن سچا نہیں اللہ دے رسول کہندے نے قرآن سچا ہے تے حضرت ابو بکر نو نا
میری عمر اشارہ کر کے ویخ اللہ رسول کی کری آتے ہیں، ہر گل انہوں دی منی آتے ہیں۔ تے ابو بکر صدیق دا بڑا کمال جواب، حضرت ابو بکر کہندے نے ہوا رسول اللہ، عمر سانو اختیار نہیں بولن دا، او اللہ دے رسول نے جو چاہن کرن، اسی نہیں بول سکتے، او اللہ دے رسول نے جو چاہن کرن۔ تے میرے پاک نبی علیہ السلام نے انہاں دیاں اوکھیاں تو اوکھیاں ساریاں شرطاں منیاں۔ تے جے میرے آقا بادمن ہوندے تے میرے آقا انہاں دی ایک بھی نہ مندے، آندے آؤ ساڈے نال جنگ کر لو۔ میرے پاک نبی امن دا پیغام لے کے آئے نے، تے پھر میرے پاک نبی علیہ السلام جدوں میرے آقا علیہ السلام دوبارہ پھر اللہ دے رسول علیہ السلام مکے گئے نے، تے جدوں فاتح بن کے جا رہے نے، تے میرے پاک نبی دے ایک صحابی نے آکھیا سی، انہیں آکھیا آج بدلے لواں گے، الیوم یوم الملحمہ، آج بدلے لین دا دن آ گیا ہے، آج اسی مکے والیاں دی اٹ نال اٹ وجا دیاں گے۔ تے میرے آقا دے کان وچ آواز پیندی ہے، آقا فرماندے نے بل یوم یوم المرحمہ، اج رحم دن دا رحم کرم دا دن آیا ہے، بدلے لین دا دن نہیں آیا۔ بلکہ میرے آقا نے صحابہ نو یہ پیغام دے دیتا ہے، فرمایا من دخل دار ابی سفیان فہو آمن، جڑا سردار ابو سفیان دے گھر وڑ جائے، میرے آقا فرماندے نے مکے والے دن فرمایا انہوں قتل نہ کرے آجے، یہ امن والا ہے۔ تے میرے آقا فرماندے نے فرمایا ومن القا اصلاح فہو آمن، جیڑا بندہ تلوار تھیار سٹ دے تواڈے اگے وہ بھی امن والا، انہوں قتل نہ کرے آجے۔ جیڑا بندہ اپنے گھر وڑ کے دروازہ بند کر لے، آقا فرماندے نے انہوں قتل نہ کرے آجے۔ جیڑا بیت اللہ وچ آ جائے، فرمایا انہوں بھی قتل نہ کرے آجے۔ تے صحابہ کہندے نے پھر کرنا کنوں ہے؟ میرے آقا فرماندے نے لا تسریب علیکم الیوم، انج میرے نبی نے بیت اللہ دی دلیج نو پکڑیا ہے، ہاتھ میرے آقا نے بیت اللہ دی دلیج نو پایا ہویا ہے، تے مکے دے سارے کافر، مکے دے بڑے بڑے کافر میرے آقا دے سامنے مجرم دی۔ اللہ فرماندے نے سونیا انہاں دے جھوٹے رباں نو گال نہ کڈیا جے، زد وچ آ کے کتے تواڈے سچے رب نو برا نہ کہہ دین، گال نہ کڈ دین۔ فرمایا اے کیوں کڈن گے؟ اللہ فرماندے نے فرمایا فیسب اللہ عدوم بغیر علم، کیونکہ تینوں تے پتہ ہے اے جھوٹے نے پر انہاں نو نہیں پتا کہ او سچا ہے، متے انہاں دی ضد وچ آ کے اپنے سچے رب دا انکار نہ کر لین۔ انہاں بندے نال اللہ پیار کر دے جے، اللہ کافراں نال انہاں پیار کر دے جے کہ تے میرے بندے ہدایت تو دور نہ چلے جان۔ اللہ فرماندے نے فرمایا کذالک زینا لکل امت، کیونکہ جڑا شیطان ہے نا ہر بندے دے برے عملاں نو سونا کر کے وکھاندا ہے کہ تو چنگا کرن دے ہے، فرمایا برے اعمال نو سامنا سونا کر کے پیش کردا ہے۔ اوے اللہ والیا جیڑا مذہب جیڑا دین شیطان نو گال کڈن تو منع کرے، او کافر نال ظلم کر سکدا ہے، او دہشت گرد ہو سکدا ہے، او دے وچ کوئی ایسا ایشو ہو سکتا ہے کہ جدے نال اللہ انسانہ دا نقصان کرنا چاہن۔ اللہ والیا جیڑا مذہب بتاں نو گالاں دین تو ڈکے وہ دہشت گرد ہوندا ہے؟ نا اللہ ذوالجلال دی قسم ہے، قرآن پاک دا چوتھا مقام اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا کونوا قوامون للہ شہداء بالقسط ولا یجرمنکم شنآن قوم اللہ تعدلوا اعدلوا هو اقرب للتقوى واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔
اللہ ذل جلال فرماندے نے اے ایمان والیو اللہ واسطے انصاف کرن تے تل جاؤ قائم ہو جاؤ فرمایا گواہی دیو تے سچی دیا کرو فرمایا کسے دشمن دی دشمنی وچ آ کے ڈنڈی نہ مارے آجے فرمایا تہاڈی ذاتی دشمنی ہے تہاڈے کول فیصلہ آ گیا ہے تے تسی اے نہیں ویکھنا ادھر سجن ہے ادھر دشمن ہے تساں ویکھنا حق کدھر ہے باطل کدھر ہے انصاف کیڑا ہے تساں اپنا نہیں ویکھنا بیگانہ نہیں ویکھنا خون نہیں ویکھنا تساں اللہ دا قانون ویکھنا ہے تے اللہ فرماندے نے کتے شیطان آ کے لگ کے فرمایا عدل و انصاف تو ہٹ کے تے جہنم دی راہ تے چلنا پیا دے صحیح رہا جے جیڑا مذہب سانوں اللہ دی قسم رہنمائی انج دی دوے کہ تسی دشمن نال بھی سلوک چنگا کرنا ہے ایمان نال دسو دہشت گرد ہو سکتا ہے ایسا مذہب تے امن پسند ہو سکتا ہے دہشت گرد نہیں ہو سکتا بیسیوں مثالاں اللہ دے قرآن وچ موجود نے جتھے عدل و انصاف دی گل آئی ہے پتا جے میرے پیغمبر علیہ السلام کو یہودی بھی آیا ہے تے مسلمان بھی آیا ہے تے مسلمان تے یہودی دوویں اپنی گل سناندے نے تے جیڑا مسلمان ہے نا آکھن لگا جی میں سچا تے جیڑا یہودی ہے سندا رہا جدوں سن کے گل مسلمان دی پوری ہو گئی تے میرے پاک نبی علیہ السلام نو کہندا سونیا اے دے دلائل بھی تساں سن لینے میرے بھی سن لینے تے فیصلہ کرو آمینہ دے لال فرماندے نے مسلمانہ تو جھوٹا ہے یہودیہ تو سچا ہے اے اسلام مذہب دہشت گرد نہیں امن دا دائی ہے میرے پیغمبر علیہ السلام نے اے نہیں ویکھیا ادھر میرا کلمہ پڑھنے والا ہے ادھر میرا اپنا ہے ادھر میرا بیگانہ ہے اللہ دے رسول نے دلائل سنے نے گل سنی ہے جڑے حقائق نے وہ یہودی دے حق وچ نے تے میرے پاک نبی نے فیصلہ کدے حق وچ دیتا ہے یہودی دے حق وچ غیر مسلم دے حق وچ یہود و نصارا ساڈے مذہب دا مطالعہ کر کے دیکھو اتنا پیارا اتنا نیارا تے اتنا انصاف تے مبنی مذہب کائنات میں تو انہوں نظر کوئی نہیں آئے گا میرے پیغمبر علیہ السلام نے فیصلہ کیتا ہے یہودی دے حق وچ تے پھر کی ہویا ہے ایک اور فیصلہ آیا ہے تے میرے پاک نبی علیہ السلام اے بھی یہودیاں دا ہی ہے تے اللہ دے رسول کو یہودی آئے نے آ کے آمدے نے اللہ رسول تسی اللہ دے رسول ہو تے تواڈے یار ابو بکر نے آکھو رضی اللہ تعالی عنہ ساڈے مدرسے وچ آ کے ساڈی عبادت گاہ وچ آ کے ساڈے عالم دے منہ تے تھپڑ ماریا ہے ساڈی توہین کیتی ہے ساڈے عالم نے کچھ بھی نہیں آکھیا تے اے میرے پیاریا ساڈا فیصلہ کرو آقا نے ابو بکر نو بلایا ہے تے میرے پاک نبی فرماندے نے ابو بکر اے یہودی کی آندے نے سونیا سن لو انہاں دیاں گلاں سنیاں تے میرے پیارے ابو بکر رضی اللہ تعالیٰ آقا فرماندے نے ابو بکر تمہیں کوئی گل کر لیا کوئی گواہ پیش کر تے حضرت ابو بکر کہندے نے سونے جھوٹ بول دے نے پر میرا گواہ اللہ دے علاوہ کوئی بھی نہیں اتھے سارے یہودی سن میں کلہ ہی سا تے میرے پاک نبی نے گلاں سن کے بظاہر جو دلائل سنے فیصلہ کی کیتا میرے پاک نبی علیہ السلام نے فرمایا ابو بکر یا انہاں کولو تھپڑ کھان لئی تیار ہو جا تے یا پھر انج کر لے انہاں کولو معافی مانگ لے میرے پاک نبی نے فیصلہ یہودی دے حق میں کیتا ہے حالاں ادھر ابو بکر صدیق نے جنہ نے اپنی بیٹی میرے نبی نو دیتی ہے اپنا مال میرے نبی تو قربان کیتا ہے پر میرا مذہب انج دا دین اسلام میں ڈنڈی مارن دا حکم نہیں دیندا انصاف دا عدل دا پیغام دیندا ہے تے میرے نبی نے عدل انصاف کر کے دکھا دیتا ہے اللہ دے رسول نے فرمایا ابو بکر انصاف دا تقاضا ہے وے یا معافی مانگ لے تے یا گواہ لے آ تے یا پھر انہاں کولو تھپڑ کھان لئی تیار ہو جا او الگ گل ہے کہ آسمان تو میرے رب نے ابو بکر دی شان میں قرآن نازل کر دیتا ہے
پر دین اسلام مذہب اندر دیہاتی نہیں، میرا مذہب دہشت گرد مذہب نہیں بلکہ امن دا دائی ہے، امن دا پیغام دین والا ہے۔ اللہ والے غور فرمانا، اللہ دا قرآن کی آند ہے، اللہ ذوالجلال فرماندے نے فمن عفا و اصلح فاجرہ علی اللہ، جیڑا بندہ معاف کرے گا تے صلح پسند ہے، اللہ قیامت دے دن اپنی رحمت نال اونوں آپ اجر عطا کرنگے، اپنی رحمت نال آپ اجر دینگے۔ اللہ والیا میں تیرے سامنے قرآن دیاں 6 آیتاں تلاوت کیتیاں نے، انہاں آیتاں دے اندر اللہ پاک نے ساری آیتاں اندر امن دا پیغام دیتا ہے، صلح دا پیغام دیتا ہے، میرے پاک نبی علیہ السلام نو جھگڑے تو بچن دا پیغام دیتا ہے۔ اور جنیاں اسلامی جنگاں تے غزوات ہوئے نے نا، ایک غزوہ تے جنگ میرے نبی نے خاص تے خوشی نہ نہیں لڑی بلکہ گال پہیاں ساریاں لڑیاں نے۔ اللہ والے رب دا قرآن ہے، اللہ ذوالجلال فرماندے نے فرمایا سونیا جیڑا مذہب اساں تینوں دیتا ہے ایڈا حساس مذہب ہے، قرآن پاک سن لیا جے۔ اللہ فرماندے نے من قتل نفسا بغیر نفس او فساد فی الارض فکأنما قتل الناس جمیعا۔ اللہ فرماندے نے جیڑا بندہ اللہ دی زمین تے رہ کے جان بوجھ کے کسے ایک بندے نو قتل کر دے، کنیاں نو اچھی بولو، ایک بندے نو قتل کر دے، او فساد فی الارض، رب دی زمین دے فساد پان واسطے تے امن خراب کرن واسطے، اللہ اندر نے منو پلاؤ بندہ کڈا برا لگدا ہے، فرمایا فَكَأَنَّمَا قَتَلَ النَّاسَ جَمِيعًا، انجیے جن نے ایک بندہ قتل کیتا ہے، اللہ فرماندے نے میری نظر وچوں نے ساری دنیا نے قتل کر چھڑے ہے۔ جے مذہب اسلام دہشت گرد ہوئے تے اللہ قتل کرن دا حکم دین دے، 1 کرو 2 کرو 10 کرو ساریاں نو کر دیو، نہیں، میرے اللہ قتل کرن دا حکم نہیں دین دے بلکہ میرے اللہ انہاں نو فساد تو بچن دا حکم دین دے نے۔ تے میرے پاک نبی علیہ السلام دے سامنے میں کتنیاں ساریاں آیات آئیاں نے تے کنے واقعات میرے نبی دے سامنے آئے نے۔ حضرت عمر تلوار کڑ لی، سونیا انہوں قتل کر دیاں، میرے آقا فرماندے ام سے کہا یا عمر نہیں، جے قتل کیتا جنت میں چلا جائے گا، زندہ رہے گا، ہو سکتا ہے انہوں اسلام دی سمجھ آ جائے، جنت دا حقدار بن جائے۔ یعنی اسلام نے ہر طرح نال امن پھیلان دا آرڈر دیتا ہے۔ اللہ والے ذرا غور کرے آجے، توجہ کرے آجے، اگر بد امنی دا معاملہ ہوندا تے میرے پاک پیغمبر علیہ السلام جدوں مکے وچ زندگی گزار رہنے، کدے میرے نبی دے گال وچ کپڑے پائے گئے، کدی نماز دی حالت وچ گندیاں اوجریاں رکھیاں گئیاں، کدی بیت اللہ وچ نماز پڑھن تو ڈکیا گیا، کدی صحابہ نو سولیاں تے ٹنگیا گیا، کدی کوڑے مارے گئے، کدی صحابہ نو تتیاں ریتاں تے لٹایا گیا، کدی تتے کولیاں تے کسیٹیا گیا۔ اللہ ذوالجلال دی قسم ہے ایک دن بھی میرے پاک نبی نے صحابہ نو یہ نہیں کیا پھڑ لو مر دیو یا مار چھڑو، یہ نہیں آکھیا، بلکہ ایک وقت انجدہ بھی آیا کہ میرے پیغمبر گزر دینے پہ حضرت عمار بن یاسر نو مار پہ رہیے، حضرت سمیہ نو 2 اونٹاں دے نال بنیا ہویا ہے، بیٹے نو الگ جکڑے ہے تے ماریا جاندہ پیا، تے اللہ دے رسول کولوں گزرے، میرے پیغمبر کولوں دی لنگ پیندے نے، تے اللہ دے رسول علیہ السلام وے کے آمدے نے، اس بیرو نالے آقا رونڈے نے،
تے نال فرماندے نے اس بیرو یا اہل یاسر ان موعدکم الجنہ، اے آل یاسر صبر کرے آجے، اے صبر دا بدلہ رب نے جنت رکھے آئے، اے دے بدلے اللہ تو انو جنت دین گے۔ اے نہیں آکھیا مارتے جانا ہی ہے تسی انہاں دے گل پہ جاؤ، نا دین اسلام نے امن دا درس دیتا ہے، امن دا پیغام دیتا ہے۔ دہشت گردی ہمیشہ یہود و نصارہ نے پھیلائی ہے، کفار نے اے جڑی دہشت گردی دا پیغام تے درس دیتا ہے۔ اللہ والیا میرے پاک نبی علیہ السلام نے ایک دن مکے وچ رہ کے کسی صحابی نو اشتعال نہیں دعایا کہ لڑو، امن دا پیغام دیتا ہے۔ بلکہ میرے پیغمبر علیہ السلام پھر ایک وقت ایسا آیا، مکے والے میرے آقا سمجھ دے سن، اے مکے والے نہیں سمجھ دے، انہاں دے دماغ وے گل نہیں ہوندی، اے ضد کر دے نے، اے باپ دادے دے دین نال پیار کر دے نے۔ ایک وقت آئے گا کہ اللہ دا وعدہ سچا ہو کے روے گا، دین اسلام دا غلبہ آ کے روے گا۔ تے جدوں میرے پیغمبر علیہ السلام نے انہاں مکے والیاں دے حالات ویکھے تے میرے پاک نبی طائف دی بستی وال نکل پے۔ اللہ تو انو طائف دی زیارت نصیب فرمائے، اچھی آمین قبول۔ طائف میرے آقا جان ڈے نے، نال میرے پیغمبر دے غلام حضرت زید بن حارثہ نے، آقا تر دے جاندے نے، پیغام دین دے جاندے نے، مختلف قبیلیاں نو میرے پیغمبر دین اسلام دی دعوت دین دے جاندے نے، تے کئی بندیاں نو اللہ اسلام دی سمجھ دے بھی چھڑی۔ تے نبی پاک فرماندے نے دل خیال آیا طائف دا علاقہ زرخیز علاقہ ہے، خوبصورت علاقہ ہے، تے ہو سکتا ہے اتھوں دے لوگ میری گل سمجھ کے تے دین اسلام نو قبول کر کے جنت دے حقدار بن جان۔ آقا گئے تے جا کے پیغام دیتا، تے جیڑا طائف والیاں سلوک کیتا وہ تواڈے سامنے ہی ہے۔ طائف والیاں گالیاں دیتیاں، مندہ بولیا، ماریا، پتھر برسائے، حتیٰ کہ میرے پاک نبی دے پیچھے انہوں نے بچے تے گنڈے لا دیتے تے میرے نبی دا انکار کر دیتا، مار مار کے لہو لہان کر دیتا۔ تے جے میرے نبی غصے والے ہوندے، خونی پیغمبر ہوندے، دہشت گرد ہوندے، اللہ معاف کرے تے کی ہوندا؟ تے جدوں میرے پیغمبر علیہ السلام خون دے نال لت پت نے تے اللہ دے رسول علیہ السلام طائف وچ بیٹھے نے، بے بس نے، تے فرشتہ آیا ہے، آ کے آندا اجازت دیو انہاں نو پہاڑاں وچ رکھ کے میں غرق کر دیاں، تباہ کر دیاں۔ ہواواں لاندا ہے جا سانو اجازت دیو اسی انہاں نو ہلاک کر دئیے۔ اللہ والیا پر میرے پیغمبر علیہ السلام کے کہندے نے، اللہ دے رسول فرماندے نے بل ارجو ان یخرج اللہ تعالی من اصلابہم من یعبد اللہ وحدہ ولا یشرک بہ شیئا۔ آقا علیہ السلام کہندے نے اللہ منو امید ہے انہاں نو غرق نہ کریں، منو امید ہے چل اے نہیں تے انہاں دے آن والے سمجھ جان گے، اللہ انہاں نو ہلاک نہ کریں، اللہ انہاں نو برباد نہ کریں۔ تے آقا کہندے نے بل ارجو اللہ منو امید ہے مار کھا کے لہو لہان ہو کے طائف والیاں کولوں ستائے ہوئے آگے تے میرے نبی کہہ رہے ہیں بل ارجو ان یخرج اللہ تعالی من اصلابہم۔ آقا فرماندے نے منو امید ہے اے نہیں تے اللہ انہاں دیاں نسلاں وچوں انج دے بندے پیدا کر دے گا من یعبد اللہ وحدہ جیڑے ایک اللہ دی عبادت کرنگے وَلَا يُشْرِكْ بِهِ شَيْئًا تے جیڑے اللہ نال شرک نہیں کرنگے۔ اللہ دی قسم ہے اس ویلے دیاں میرے نبی دیاں منگیاں دعاواں آج وی طائف وچ جا کے ویکھ لے کوئی مشرک نظر آوندا
اوتھے اللہ دی توحید دا ہی آوازہ 5 ویلے بلند ہوندا ہے، پتہ اے لگدا ہے کہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام امن دے دائی نے، میرے پیغمبر دہشت گرد نہیں تے خونی نہیں۔ اگر میرے پیغمبر خونی ہوندے تے جی میں فرشتے نے آ کے آکھیا جی آندے یا اللہ سارے طائف والیاں نو تباہ تے برباد کر کے رکھ دے، تے ایمانداری دی گل 1 سیکنڈ نہیں سی لگنا تے اللہ نے ہلاک کر کے رکھ دینا ہے۔ پر میرے اللہ فرماتے نے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ۔ اللہ کہندے نے کائنات دے لوگو جیڑا میں تانوں پیغمبر دیتا ہے بڑا ہی امن پسند ہے تے تواڈے نال بڑا ہی محبت پیار کرنے والا ہے، تواڈے نال شفقت رحم کرنے والا نبی ہے۔ اللہ والیا میرے پیغمبر تشریف لے آئے نے تے امن دا پیغام، جے مکے وچ نے تے پھر بھی امن والے، تے جے میرے پیغمبر مدینے وچ نے، جے آقا طائف وچ نے تے امن والے۔ ہن میرے نبی ہجرت کر کے مدینے چلے گئے نے، اللہ تانوں زیارت نصیب فرمائے، مدینے چلے گئے تے میرے پیغمبر علیہ السلام نے سب تو پہلا جڑا وعد کیتا ہے او اے ہوئیے، میرے آقا فرماندے نے یا ایھا الناس افشوا السلام۔ آقا فرماندے نے اے دنیا دے لوگوں مدینے والے ہو، جدوں ایک دوجے نو ملو تے سلام کیا کرو، کی کیا کرو؟ اچھی بولو، سلام، السلام علیکم، اے دا تحفہ دیا کرو۔ تے حدیث وچ لفظ نے آقا فرماندے نے سلام کہنا کنوں میں؟ الرفتہ من لم یعرفتہ، جنوں جان دیو انہوں بھی تے جنوں نہیں جان دے انہوں بھی سلام کہنا ہے۔ یعنی کس قدر مذہب دین اسلام امن دا پیغام دے رہا ہے کہ جتھے ملنا ہے اوتھے ایک دوجے نو کہنا ہے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ ایمان نہ دسیا جے یہودیاں دے مذہب وچ اسلام ہے وے؟ اچھی بولو، ہے؟ عیسائیاں دے مذہب وچ ہے، کیمونسٹاں دے مذہب وچ ہے، بدھ متاں دے مذہب وچ ہے، ہندوؤں دے مذہب وچ ہے۔ یہ صرف شرف ہے تے اسلام نو ہی ہے کہ جدوں ایک دوجے نو ملنا ہے تے بڑے پیار نال ملنا ہے، کہنا ہے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ فرمایا جدوں مسلمان نو ملے تے انہوں پیغام دے وے بھائی میرا تیرا میرے کولوں مال بھی محفوظ ہے، تیری جان بھی محفوظ ہے، تیری عزت بھی محفوظ ہے، تیرا گھر بھی محفوظ ہے۔ یہ وے مذہب اسلام۔ تے میرے آقا نے فرمایا مدینے جاندیاں پہلا پیغام فرمایا سلام عام کریا کرو، وَأَطْعِمُوا الطَّعَامَ، تے کھانا کھلایا کرو، ایک دوجے دی دعوت کریا کرو، وَصِلُوا الْأَرْحَامَ، تے رشتہ داریاں نو جوڑیا کرو، رشتہ داریاں بولو جوڑیا کرو، رشتہ داریاں توڑن دا کردار ادا نہ کریا کرو، منافقت تے شیطانیاں رشتہ داریاں وچ نہ کریا کرو، رشتہ داریاں جوڑن دا سبب بنو، توڑن دا نہ بنو۔ بلکہ میرے آقا فرماندے نے لا يدخل الجنت قطات، آقا فرماندے نے جڑا رشتہ داریاں توڑ دے، محمد کریم فرماندے نے انہیں رب دی جنت وے کو نہیں جانا۔ رشتہ داری توڑن وے جڑا کوشش کردا ہے، انگل لا دیندہ ہے، شرارت کر دیندہ ہے، منافقت کردہ ہے، کسی نو رشتہ دار نو کوئی گل، کسی نو کوئی گل، پھوٹ پاندہ ہے، دوری پاندہ ہے۔ آقا فرماندے نو نمازاں پڑھے، روزے رکھے، حج کرے، جو مرضی کرے، اور رب دی جنت دا حقدار بولو نہیں۔ اس واسطے
دین اسلام خیر خائی تے امن دا پیغام دیندا ہے۔ تے میرے آقا فرماندے نے فرمایا سلو باللیل والناس نیام، تے فرمایا جدوں لوگ سو جان تسی اٹھ کے تہجد پڑھیا کرو، فتدخلوا الجنۃ بسلام، اللہ تانوں جنت وچ سلامتی نال داخل کر دیں گے۔ تو میرے بھائیو اللہ دے رسول تے اے پیغام دیندے نے، ایڈا امن والا مذہب کائنات وے کوئی نہیں۔ آئیے میں ادھی ایک مثال پیش کرنا۔ یہودی جڑے سن مدینے دے نبی پاک نو کہن لگے تیری شان بڑی ہے، تو سیانا بڑا ہے، سمجھدار بڑا ہے، تیرے فیصلے بڑے چنگے انصاف تے مبنی نے، تے پر سونے سانوں ایک گل دا خدشہ ہے، اسی تینوں اپنا وڈا بنا تے لئیے، اسی یہودیاں تے تسی مسلمان ہو، تے اس واسطے جے ساڈے چ کوئی مسئلہ بن جائے ساڈا فیصلہ کیویں کرو گے؟ تے میرے نبی ایڈے انصاف پسند نے، آقا فرماندے نے تہاڈا فیصلہ تہاڈی کتاب دے مطابق تے ساڈا فیصلہ ساڈی کتاب دے مطابق۔ اجے اے گل ہون ڈئی ہے، ایک بندہ مسئلہ لے کے آ گیا تے میرے پاک نبی علیہ السلام نا اللہ دے رسول انج تکیہ لایا ہے تے حضور ٹیک لا کے نہ بیٹھے نہ دی گل سن رہے سن۔ ایک بندہ آیا آ کے کہنے لگا جی ساڈا ایک مسئلہ ساڈی برادری چ ایک نوجوان ہے تے اس بندے نے زنا کر لیا ہے تے او دا فیصلہ کرو کی کرو گے؟ انہاں دا کول بیٹھا سی ایک عالم، میرے آقا نے فرمایا ہاں بھائی تواڈے مذہب تواڈی کتاب وچ کی لکھیا ہے زانی دی سزا کی ہے؟ تے اے جڑا یہودی عالم ہے انہیں اپنی عزت بچان واسطے آندہ ساڈے مذہب زانی دی سزا اے وے، او دا منہ کالا کر کے انہوں پورے شہر دا چکر کسے جانور کھوتے دے بہا کے لواؤ تاکہ پتہ لگیا برا بندہ، بس یہ سزا ہے۔ حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ یہودیاں دے عالم سن، نویں نویں مسلمان ہوئے سن، یہ بھی کول بیٹھے سن، کہنے لگے اللہ دے رسول عالم نے جھوٹ بولیا، غلط آکھیا ہے، اے اس کتاب تورات وچ نہیں لکھیا۔ اللہ دے رسول علیہ السلام نے فرما لیا وہی تورات لے آؤ، اپنی کتاب لے آؤ، تورات کتاب آ گئی۔ جیڑی گل میں دسنا چاہنا میرے پاک نبی کل تورات انج آئیے تے اللہ دے رسول نے پھڑ کے اے نہیں رکھیا، اے کیڑا قرآن ہے تھلے نہیں رکھی، آپ اگے ہو گئے انج تکیہ کڈیا تے میرے آقا نے تکیہ اگے رکھے ہے، رکھ کے او دے اتے کتاب رکھی ہے۔ آقا نے اس عالم نو اگے بولا، فرمایا لیا وے جتھے لکھے ہے نا اپنی کتاب کڈ کے وکھا زانی دی کی سزا ہے۔ انہیں کتاب کڈی، ورقہ پھولیا، جتھے زانی دی سزا لکھی ہوتے ہاتھ رکھ لیا تے دوجیاں سطرہ پڑھ کے سنائیاں تے حضرت عبداللہ بن سلام بھی چونکہ تورات انجیل دے حافظ تے عالم سن، آندے نے سونے نو کودرہ ہاتھ پران کرے نا، ہاتھ پران کیتا، فرمایا تھلے پڑھو کی لکھیا ہے، اے پڑھ کے سنا۔ تے حضرت عبداللہ بن سلام کہندے نے سونیا جیڑی زانی دی سزا اللہ نے قرآن وچ لکھی ہے اوہی تورات انجیل وچ لکھی ہے۔ یعنی میرے پاک نبی اسلام دے ایسے امن والے دائی نے کہ اسلام دا مذہب اتنا امن والا ہے کہ غیر مسلم نال بھی میرے پاک نبی بد امنی نہیں پہ پھیلان دے۔ اللہ والے ذرا غور کرے آجے، توجہ فرمایا جے، رحمت کائنات علیہ السلام 6 ہجری دے اندر جدو میرے پاک نبی علیہ السلام عمرے دی نظر نال اللہ دے رسول 1300-1400 صحابہ نو لے کے مدینوں نکلے، مکے عمرہ کرن جانا ہے تے صلح حدیبیہ دے مقام تے مکے آڑے روک دیتا سا نہیں جان دینا، اسا عمرہ کرن ہی نہیں دینا۔ تے میرے پاک نبی دے کول کنہ لشکرے 1400 صحابہ نے، کنے نے تے سارے جانا دین والے جنگجو جوان۔ تے جدوں میرے پاک نبی نے اینا مکے والیاں دی گل سنی ہے، ایمان نہ دسے آجے، میرے پاک نبی نے ایک دفعہ نہیں آکھیا آؤ ہم مکے ویکھاں گے کیڑا سانو ڈک دے آج، نہیں۔ اللہ سو نے فرمایا کوئی گل نہیں، روک گئے۔ تے عامر بن سہیل آیا، عربہ بن سقفی آیا، آ کے میرے پاک نبی نال مذاکرات کردہ ہے، حکمت عملی میرے نبی نے پہنائی ہے۔ تے میرے پاک نبی نو آندے نے آسانی دینو مکے جان دینا، آپ نے فرمایا چلو کوئی گل نہیں، کی چاہندے ہو؟ تے میرے پاک نبی علیہ السلام نو آندہ ہے
आंदा असी तेनू मक्के नहीं जान देना, इत्थों ही वापस चला जा। तो मेरे आका फरमाते ने तुर जाने, लेकिन साढ़े नाल कुछ इंज दा मुआदा कर लो कि अज तो बाद 10 साल तक साढ़े तुहाडे दरम्यान जंग नहीं होएगी। की नहीं होएगा? बोलो, जंग नहीं करांगे, क्योंकि अगे मक्के वाले वेख चुके सन कि साडा हशर नशर मदीने ते बदर ते उहद वे की होया, वेख चुके सन। आंदे साढ़े नाल मुआदे कर, ते मेरे पाक नबी ने इन्हां नाल मुआदा कर लिया है। तो फरमाया हाँ जी लिखो। मुआदा शुरू हो गया। मेरे आका ने हज़रत अली नू कहा अली लिखो। हज़रत अली लिखन लग पाए। फरमाया लिख अन मुहम्मद रसूलुल्लाह। ते जड़ा मक्के दा आया ना सरदार, कहन लगा असी तेनू मुहम्मद रसूलुल्लाह नहीं मनदे, ये नहीं लिखन देना असा, लिख मुहम्मद बिन अब्दुल्ला। ते एक पासे मेरा नाम, असी जे तेनू अल्लाह दा रसूल मन लईए ते रौला कादा है, इस वास्ते तेनू अल्लाह रसूल नहीं मनते। ते मेरे पाक नबी अगर बद अमनी फैलाने वाले होंदे, मजहब इस्लाम दहशत गर्द हुंदा, मेरे आका फरमांदे अली दी धौन ला दे। उमर नाल ने फरमाया ला दे धौन दी, नहीं। मेरे आका फरमांदे ने अली जी सोने, फरमाया ठीक है मुहम्मद रसूला मटा दे, ख़त्म कर दे, इत्थे मुहम्मद बिन अब्दुल्ला लिख दे। लिख दिता। ते हज़रत अली ने की किया, कहने लगे मैं मुहम्मद रसूला लिख ते सकना सोने, मैं कट नहीं जे सकदा, मेरे हाथ टुट सकते ने, कट नहीं सकते सोने, मैं नहीं जे कटना। आका ने अपने हाथों नाल लकीर फेरी है। फिर मेरे पाक नबी नाल इन्ना मुआदा कीता है। आंदे ने जेड़ा मुसलमान मुरतद, फरमाया मुसलमान तुहाडा मुरतद हो के साडे कोल आ जाए, असां तुहानू नहीं जे देना, ते जेड़ा साडा मुसलमान हो के तुहाडे कोल तुर गया, असां वापस ले लेना जे। मेरे आका फरमाते ने ठीक है। हज़रत उमर गुस्से में आ गए, कहने लगे सोने इन्हां दियां मन्नी आउण डे हो, तुसी अल्लाह दे सच्चे रसूल नहीं। आप फरमाते ने मैं अल्लाह दा सच्चा रसूल हाँ, कुरान सच्चा नहीं। अल्लाह दे रसूल कहते ने कुरान सच्चा है। तो हज़रत अबू बकर नू ना मेरी उम्र इशारा करके वे अल्लाह रसूल की करी आउंदे ने, हर गल उन्हां दी मन्नी आउंदे ने। ते अबू बकर सिद्दीक दा बड़ा कमाल जवाब। हज़रत अबू बकर कहते ने हुवा रसूलुल्लाह। उमर सानू इख्तियार नहीं बोलन दा, ओ अल्लाह दे रसूल ने जो चाहन करन, असी नहीं बोल सकते, ओ अल्लाह दे रसूल ने जो चाहन करन। ते मेरे पाक नबी अलैहिस्सलाम ने इन्हां दियां औखियां तो औखियां सारियां शर्तां मनियां। ते जे मेरे आका बादमन हुंदे ते मेरे आका इन्हां दी एक भी ना मनदे, आंदे आओ साडे नाल जंग कर लो। मेरे पाक नबी अमन दा पैगाम लैके आए ने। ते फिर मेरे पाक नबी अलैहिस्सलातु वस्सलाम जदों मेरे आका अलैहिस्सलाम दोबारा फिर अल्लाह दे रसूल अलैहिस्सलाम मक्के गए ने, ते जदों फाते बन के जा रहे ने, ते मेरे पाक नबी दे एक सहाबी ने आख्या सी, उन्हें आख्या अज बदले लवांगे, अल यौम यौमुल मलहमा, अज बदले लैन दा दिन आ गया है, अज असी मक्के वालियां दी इट नाल इट वजा देंगे। मेरे आका दे कान विच आवाज़ पैंदी है। आका फरमाते ने बल यौम यौमुल मरहमा, अज रहम दिन दा रहम करम दा दिन आया है, बदले लैन दा दिन नहीं आया। बल्कि मेरे आका ने सहाबा नू ये पैगाम दे दिता है, फरमाया मन दखल दार अबी सफियान फहुवा आमिन, जेड़ा सरदार अबू सफियान दे घर वड़ जाए, मेरे आका फरमाते ने मक्के वाले दिन फरमाया इनू कतल ना करे, ये अमन वाला है। ते मेरे आका फरमाते ने फरमाया वमन अलका इस्लाह फहुवा आमिन, जेड़ा बंदा तलवार हथियार सुट देवे तुहाडे अगे वो भी अमन वाला, उन्होंने कतल ना करे जे। जेड़ा बंदा अपने घर वड़ के दरवाज़ा बंद कर ले, आका फरमाते ने उन्होंने कतल ना करे। जेड़ा बैतुल्ला विच आ जाए, फरमाया उन्होंने भी कतल ना करे आज। तो सहाबा कहते ने फिर करना किनू है? मेरे आका फरमाते ने ला तसरीबा अलैकुमुल यौम, इंज मेरे नबी ने बैतुल्ला दी दलीज नू पकड़िया, हाथ मेरे आका ने बैतुल्ला दी दलीज नू पाया होया। ते मक्के दे सारे काफर, मक्के दे बड़े बड़े काफर मेरे आका दे सामने मुजरम दी हैसियत ना खलोते ने, अज सारे कंबदे ने पै, अज
بدلے لے جان گے اج ساڈا پتہ نہیں کی حشر نشر ہوئے گا میرے نبی ویندے نے تے نال ہی میرے نبی پوچھدے نے ہاں بھائی تانوں اج میرے کولوں کی توقع ہے اج کی میرے کولوں ذہن لے کے آئے ہو تے میرے نبی نو مکے والے آندے نے کریم ابن الکریم سونیا تم بھی چنگا ہے تیرا پیو بھی چنگا ہی سی تیرا دادا بھی چنگا ہی سی جدوں کسے کولوں کم لینا ہوئے بندہ او دے خانداناں دیاں تعریفاں کردا ہے آندے نے تم بھی چنگا ہے تیرے ماپے چنگے نے تے میرے پاک نبی کی فرماندے نے لا تسریب علیکم اليوم یغفر اللہ لکم وہو ارحم الراحمین آقا فرماندے نے مکے والیو اوے تانوں سارے مینوں یاد ہے تواڈے مظالم لیکن آج میں تانوں انج معاف کیتا ہے جی میں میرے بھائی یوسف نے اپنے سکے بھائیاں نوں معاف کر چھڑیا سی جے میرے نبی خونی پیغمبر تے دہشت گرد ہوندے تے اللہ ذوالجلال دی قسم ہے میرے پاک پیغمبر علیہ السلام انہاں دی اٹ نال اٹ وجہ دیندے پر رحمت کائنات نے انہاں دے نال کوئی برا سلوک نہیں کیتا محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بھی چھینا جو سر لینے آئے اور بندہ نوازی کے جاہر دکھائے خود جون کھا کر جواہر لٹائے خوشی اپنی غیروں کے غم میں بلا دی دیا دکھ جس نے اسے بھی دوا دی یعنی میں دسنا اے چاہندا سا کہ اسلام مذہب امن دا پیغام ہے امن دا دائی ہے امن دا درس دیندا ہے اس واسطے بھائیو اگلے خطبے اندر انشاءاللہ الرحمن زندگی رہی تے دساں گا کہ جیڑیاں اسلام نے حدود قائم کیتیاں نے اے امن واسطے کیتیاں نے تے دہشت گرد کونے تے ملک وے تے مذہب تے کائنات تے چپے چپے تے بد امنی تے بد مذہبی کون پھیلا رہا ہے اللہ کتاب و سنت دا عامل و حامل بنائے کتاب و سنت دی سمجھ عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین حیثیت نہ کھلوتے نے آج سارے کمب دینے پہ آج بدلے لے جان گے آج ساڈا پتہ نہیں کی حشر نشر ہوئے گا میرے نبی ویندے نے تے نال ہی میرے نبی پوچھدے نے ہاں بھائی تانوں اج میرے کولوں کی توقع ہے اج کی میرے کولوں ذہن لے کے آئے ہو تے میرے نبی نو مکے والے آندے نے کریم ابن الکریم سونیا تم بھی چنگا ہے تیرا پیو بھی چنگا ہی سی تیرا دادا بھی چنگا ہی سی جدوں کسے کولوں کم لینا ہوئے بندہ او دے خانداناں دیاں تعریفاں کردا ہے آندے نے تم بھی چنگا ہے تیرے ماپے چنگے نے تے میرے پاک نبی کی فرماندے نے لا تسریب علیکم اليوم یغفر اللہ لکم وہو ارحم الراحمین آقا فرماندے نے مکے والیو اوے تانوں سارے مینوں یاد ہے تواڈے مظالم لیکن آج میں تانوں انج معاف کیتا ہے جی میں میرے بھائی یوسف نے اپنے سکے بھائیاں نوں معاف کر چھڑیا سی جے میرے نبی خونی پیغمبر تے دہشت گرد ہوندے تے اللہ ذوالجلال دی قسم ہے میرے پاک پیغمبر علیہ السلام انہاں دی اٹ نال اٹ وجہ دیندے پر رحمت کائنات نے انہاں دے نال کوئی برا سلوک نہیں کیتا محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بھی چھینا جو سر لینے آئے اور بندہ نوازی کے جاہر دکھائے خود جون کھا کر جواہر لٹائے خوشی اپنی غیروں کے غم میں بلا دی دیا دکھ جس نے اسے بھی دوا دی یعنی میں دسنا اے چاہندا سا کہ اسلام مذہب
امن دا پیغام ہے، امن دا دائی ہے، امن دا درس دیندا ہے۔ اس واسطے بھائیو اگلے خطبے اندر انشاءاللہ الرحمن زندگی رہی تے دساں گا کہ جیڑیاں اسلام نے حدود قائم کیتیاں نے یہ امن واسطے کیتیاں نے، تے دہشت گرد کونے تے ملک وے تے مذہب تے کائنات تے چپے چپے تے بد امنی تے بد مذہبی کون پھیلا رہا ہے۔ اللہ کتاب و سنت دا عامل و حامل بنائے، کتاب و سنت دی سمجھ عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔